بابرکت جلالی نام دے وچ ساریاں نوں سلام میں یوسف مسیح ملیاں کلاں والا پولے دا وڈا ویر تانوں گیت سنا رہا میرا گیت پسند آئے تے شیئر ضرور کر اوکے اوکے کون کرنا ہے مانی اچھو ہوئے تے نچ جاوے اے کسے کتاب وچ لکھیا ہی نہیں او چھڑ دین تو پیچھے ہٹ جاوے اے کسے کتاب وچ لکھیا ہی نہیں ہوئے پاویں کیڑا بھی مدان یسو نہ سی ہاں